چاہنا صحیح البخاری دے اندر روایت امام کائنات صلی اللہ علیہ وسلم اے خواب بتلایا کر دینے اپنے یارانو اپنے صحابانو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ کون عبداللہ جناب عمر رضی اللہ تعالی عنہ دے لخت جگر عبداللہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے نمازاں پڑھن والا ہے جدو آقا خواب دس دینے خوابہ دیاں تعبیراں کر رہنے صحابہ اپنے اپنے خواب بتلا رہنے میرے سونے نبی خواب دی تعبیر کر رہنے جناب عبداللہ دل اندر خیال آیا کہ یار مینوں بھی خواب آئے تے کدی میں بھی سرکار نو اپنا خواب دساں خواہش پیدا ہوئی کہ مینوں خواب نہیں سی آوندا تے مینوں بھی خواب آئے تاکہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دساں دن گزرے ایام گزرے آخر خواب آ ہی گیا کنہاں نو عبداللہ ابن عمر رضی اللہ تعالی خواب آ گیا اندے نے خواب کی آیا میں لیٹے آواں اتانی ملکانی دو آن والے فرشتے آئے میرے کول فاخذان انہاں دوواں نے مینوں پکڑیا ہے ایک نے سجیوں پکڑ لیا ایک نے کھبوں پکڑ لیا ہے انہاں دوواں نے مینوں پکڑ لیا ہے اے خواب آیا خواب کی آیا توجہ فرمایا جے اے خواب تہاڈا نہیں خواب میرا نہیں نبی دے یار دا خواب ہے عبداللہ ابن عمر دا خواب ہے رضی اللہ تعالیٰ عنہما ہم نے دو آن والے رب دے فرشتے آئے نے مینوں پکڑیا ہے لگے نے مینوں جہنم دے قریب لے جاندے نے توجہ کرے آجے میرے ویرو جناب عبداللہ فرماندے نے میں جہنم دے اندر کئی ایسے جڑے اپنے جان پہچان والے بھی ویکھے جڑے جہنم اندر پہ سڑ دینے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے انہاں دوواں فرشتیاں نے مینوں پکڑے آئے ہون مینوں بڑا ڈر لگ رہے آئے بڑا خوف لگ رہے آئے تیجا کوئی انسان کوئی نہیں جڑا مینوں چھڑا لوے آندے نے مینوں خدشہ پیدا ہویا مینوں ڈر پیدا ہویا ہائے ہائے کتے میں نہ اس اندر پھینکے آ جاواں میں ڈر رہا ہاں میرے اندر خوف ہے کی ہویا تیسرا فرشتہ آ جاندا ہے تیسرا فرشتہ آیا ہے تے دوناں نوں آندا ہے تسی اس نوں کیوں پریشان کر رہے ہو آندے نے اے جدو خواب آیا میں بیدار ہویا صبح ہوئی تے میرا دل کیتا میں اپنا خواب نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں دساں حضرات واقعہ دسن دی ضرورت کی پڑی ہے میں نبی دے یاراں دی گل دس رہا ہاں کوئی بھی میرے پیغمبر دے اصحاب دے وچوں کوئی بھی بندہ کسے ایک سے آپی نو بے نمازی نہیں دکھا سکدا کہ میرے نبی دا یار ہوئے تے بے نمازی ہوئے او بے نمازی ہونا تے دور دی بات ہے میرے نبی دے یار تے تہجد گزار نے رات دا قیام ہی کر دینے او جڑے تہجد نہیں چھڑ دے او فرضی نماز کیویں قضا کر سکدے نے او فرضی نماز کیویں چھڑ سکدے نے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ فرماندے نے صبح ہوئی میرا دل کیتا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خواب سناواں تے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دائیں بائیں اکابرین صحابہ موجود نے آندے نے مینوں شرم آئی کہ میں نبی پاک نو اپنا خواب دساں پھر میرے دل اندر خیال ہویا کیوں نہ ہوئے میں اپنی بہن حفصہ رضی اللہ تعالی عنہا نو خواب دساں کون حفصہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ ہے میری تواڈی روحانی اماں جان ہے جناب عمر دی بیٹی ہے عبداللہ دی بہن ہے آندے نے میں اپنی بہن نو دسنا وا میں اپنی بہن نو گل دساں گا میری بہن جدو سرکار میری باجی دے گھر آن گے تے سرکار نو دسن گے تے میرے خواب دی تعبیر آج مینوں جرت نہ پئی تے بہن کول چلے گئے اپنی بہن دے کول چلے گئے کر چلے گئے آندے نے اے بہن مینوں آ رات نو خواب آیا ہے مینوں جرت نہیں پئی کہ میں سرکار نو خواب دساں اے آ میرا خواب ہے تے میرے خواب دی تعبیر تسی نبی پاک کولوں کروانی ہے جدو سرکار تواڈے کول آن گے تواڈے اجرے اندر آن گے میرا خواب تسی دسے آجے اے گل کیتی تے چلے گئے جناب عبداللہ آندے نے میں انہیں سے اشتیاق اندراں کدو سرکار میری بہن دے کر جان میرے محبوب سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ دے کار چلے گئے تے جدو سیدہ حفصہ کل آئے نے تے اماں جی فرماندیاں نے محبوب سونیا فداک ابی و امی و روحی و جسدی سونیا میرے ماں باپ تواڈے تے قربان سونیا تواڈے تے جگ قربان کر دئیے حق ادا نہیں ہو سکدا آقا تواڈا بڑا مقام ہے
تہاڈا بڑا مرتبہ ہے سونے میرے ویر عبداللہ نو رات خواب آیا ہے انج انج دو فرشتے آئے نے انہوں نے اٹھایا جہنم دے کنارے لے گئے نے اور اس طرح تیسرا فرشتہ آیا ہے سارا خواب سنا دیتا ہے تے میرے محبوب نے ایک خواب دی تعبیر دو لفظ اندر ہی دا چھڑی ہے لاہوریا توجہ کر لے سیرت مصطفیٰ دا پیغام سننے والے نبی دے یاران دی محبت تے پیار سننے والے میرے نبی دے یار کتنے عبادت گزارے آقا فرماندے نے اے میری کروالیے نعم الرجل عبداللہ لو کان یصلی باللیل اے افسا تیرا ویر بڑا چنگا ہے بڑا اچھا ہے بڑا پیارا ہے لیکن ان دے اندر ایک نقش ہے اور نقش دور کر لے اور چنگا ہو جائے گا سونے کیڑا نقش ہے فرمایا تیرا ویر رات دی نماز نہیں پڑھدا تہجد نہیں پڑھدا اللہ اکبر کبیرہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن سن دے جایا جے توجہ کر دے جایا جے جدو میرے پاک پیغمبر علیہ السلام کرو نکلے نے ویر ویکھ رہے ہے سرکار کرو بہن دے نکلے فوراً اپنی سسٹر کو آ جاندے نے اپنی بہن کو آ جاندے نے آ کے آندے نے میری بہن دسے آ جائے مینوں دسے آ جائے سرکار نے کی تعبیر کیتی ہے تے بہن آندی ہے ویرا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تیرا ویر تے اچھا ہے لیکن تہجد نہیں پڑھدا رات دا قیام نہیں کردا اللہ اکبر کبیرہ اے نقش میرے نبی نے دسے ہے اور میں قربان جاواں صحابہ دی عظمت تو صحابہ دے مقام تو صحابہ دے مرتبے تو صحابہ دی مرتبت تو اور کیوں نہ صحابہ دی عظمت بیان اے سارا جگ پیا کر دے علماء اہل حدیث کر رہنے علماء دیوبند کر رہنے علماء دیوبند تے بریلوی کر رہنے اور سارا جگ نبی دے یاراں دی عظمت بیان کر دے اور کیوں نہ کرے اے تے ایسیاں ہستیاں نے انہاں دی عظمت جگ بیان کر رہا ہے او میرا تیرا عرش والا رب بیان کر رہا ہے اور سارا جگ بیان کر رہا ہے تے رب بیان کر رہا ہے بہن سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ کون حفصہ میری تہاڈی روحانی اماں جان حفصہ النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین من انفسهم وازواج امہاتهم نبی دیاں بیویاں ساڈیاں ماواں نے میں دنیا دیاں لکھاں ماواں سیدہ حفصہ دے قدماں تو وار دیاں حق ادا نہیں ہو سکدا اج تبرہ کرنے والے امہات المومنین تے تبرہ کر دینے اصحاب پیغمبر تے تبرہ کر دینے اور ذات دی کوڑ کرلی چتیرہ نو جپے اور ظالمہ تینو اپنے باپ دا پتہ نہیں اور تینو اپنی حیثیت دا پتہ نہیں تو مقابلے صحابہ نال کر رہے آئے جنہ تے اللہ راضی ہو گیا اے رب تے راضی ہو گیا برحال گل دور نہ جائے اما جی حفصہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا نے اور میرے ویر نبی پاک نے فرمایا ہے کہ تو تہجد دی نماز نہیں پڑھدا تہجد دی نماز مومنہ واسطے اے بہت وڈا اللہ دا تحفہ ہے جڑا تہجد نہیں پڑھدا میرے ویرو او بندہ اللہ دی رحمت تو مرحوم ہے بلکہ میں انج کیا کرنا اگر اس اجتماع دے اندر کوئی ہے کوئی ایسا بندہ بے اولادہ اس اجتماع دے اندر ہے کوئی دکھی بندہ اس اجتماع دے اندر ہے کوئی بے روزگار ہے کوئی بیماریاں لے کے آن والا میں تینوں نسخہ دس دیاں تہجد ٹائم اٹھ جائیں وضو کری تے دو رکعتاں نماز پڑھ لویں تنہائی اندر بہ جائیں علیحدگی اندر بہ جائیں اے تہجد ویلا کتنا عظیم ہے اللہ اکبر کبیرہ ومن اللیل تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون ہے کوئی ایسا دکھی جڑا تہجد ٹائم اللہ دے گھر اندر آ جائے رب دے گھر اندر آ کے دو رکعتاں نماز
نماز پڑھ لے جنی میسر ہے، 2 پڑھ لے، 4 پڑھ لے، 6 پڑھ لے، 8 پڑھ لے، جنی اللہ نے توفیق دیتی ہے۔ تہجد دی نماز پڑھ کے تنہائی اندر بہ جا، علیحدگی اندر بہ جا، تنہائی علیحدگی اندر بہ کے اپنے رب نال کالا ملا لے۔ لاہوریا تک میرے وال، او ویرا تک میرے وال، او نوجوانا میرے وال ویک، بزرگا میرے وال ویک۔ ہے کوئی رب کولو رحمتاں لٹن والا، ہے کوئی رب کولو عزتاں تے مقام لین والا؟ رات تائی سائی آ جا رب دے در تے آ جا، آ کے رب نال کالا ملا لے، تنہائی اندر بہ کے، علیحدگی اندر بہ کے اپنے رب نو رو رو کے منا، اپنے رب نال لاڈ نال گلاں کر، پیار نال گلاں کر۔ اللہ دی قسم ہے جدو اس انداز نال تو اپنے رب نو پکارے گا، اور لاہور یا پھر ویخ تینوں منگن دا مزہ آئے گا، عرش والے رب نو عطا کرن دا مزہ آئے گا۔ آتے سہیں ویرا، سرکار نے فرمایا تو تہجد دی نماز نہیں پڑھدا، اے نقص میرے محبوب نے دسیا ہے۔ ہن صحابہ دا عمل ویکھو، اسی تے ڈب کھڑبے 2-4 نمبری مطلب دا دین لینا، مطلب دی گل نہیں، مطلب ہے تے عمل کرنا، نہیں تے چسکیاں نال تقریراں سننیاں۔ اور جدو جناب عبداللہ نے سنیا، بہن نے کہا کہ سرکار نے فرمایا تیرا ویر تہجد نہیں پڑھدا، تے ویر نے پھر دیر نہیں لگائی، اچھا بہن چلو سوچاں گے، 5 نمازاں سانبھ لیے، بڑی گل ہے، ہن تہجد ٹائم کون اٹھے؟ انج نہیں، بلکہ کی آندے نے اے میری بہن، آہا میں قربان جاواں سے آبادی عظمت تو، اے میری بہن گواہ تو بن جا، میری اس گل دی گواہ بن جا، اج تو بعد جب تک نبی دا یار عبداللہ زندہ ہے تہجد دی نماز نہیں چھٹے گا، جب تک نبی دا یار زندہ ہے تہجد دی نماز پڑھتا رہے گا۔ پھر ہویا کی یہ جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے ہجے انہاں دی شادی نہیں ہوئی، اپنا بسترا چکے ہے، مسجد نبی اندر ہی لے آندا ہے، جب تک شادی نہیں ہوئی مسجد نبی اندر ہی آرام کر دینے تاکہ میں تہجد ٹائم اٹھ جاواں، فوراً تہجد پڑھ دینے۔ جدو تہجد گزار بن جاندے نے ان خواب دا دوسرا حصہ بھی سن لے۔ پھر جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نو خواب آیا ہے، کی خواب آیا ہے؟ دیو فرشتے آ جاندے نے، انہاں نے مینوں اٹھایا تے میرے ہاتھ دے اندر ریشم دا لباس ہے، اے سبز ریشم دا ٹکڑا ہے، اے میرے ہاتھ دے اندر ہے۔ ہن میں اپنے دل اندر خواہش کیتی ہے کہ میں جنت دے سینٹر اندر چلا جاواں، جنت دے وسط اندر چلا جاواں، اور جڑا ریشم دا سبز ٹکڑا ہے مینوں اڑاندا ہے، جنت دے کول لے جاندا ہے، جنت دے وسط اندر لے جاندا ہے۔ آندے نے پھر مینوں خیال آیا میں جناب آدم علیہ السلام نال ملاقاتاں کراں، الگرل جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بیان کر دینے جو جو میرے دل دی خواہشی میں جنت دیاں پروازاں پیا کرنا وا، جنت دیاں سیراں پیا کرنا وا۔ ہن مینوں اے خواب آیا ہے، میں پھر اپنی بہن حفصہ رضی اللہ تعالی عنہا نو خواب دسے ہے، اے میری بہن ہن مینوں اے خواب آیا ہے۔ بہن نے اے خواب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسے ہے۔ آقا فرماندے نے اے میری کر والیے تیرے ویر دے اندر جڑا نقص سی اللہ پاک نے دور کر دیتا ہے، تیرے ویر اندر جڑا نقص سی رب نے رفع فرما دیتا ہے، اور نبی دے یار تے تہجد دا اینا اہتمام کرن والے اج میں تے تو فرضی نمازاں ہی نہیں پڑھ دے، نبی دے یار تے رات دا قیام کرن والے میں تے تو نمازاں ہی نہیں پڑھ دے۔ اے ویکھنا میرے تیرے سونے محبوب علیہ السلام